وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ اللہ حالات بدل کے لے کے آیا کر جائے. اے دار التوحید تے پہلی بار انشاءاللہ اے گناہگار دی زبانی موضوع انشاءاللہ ریکارڈ ہوئے گا. کائنات دے لوگ میرے پاک پیغمبر علیہ السلام دی حدیث مبارکہ اگر رب نال رابطہ مضبوط ہوئے گا رب دا قرآن دیتے آن اے قصور دا گناہگار نوجوان کرنا چاہتا ہے بیان. اللہ اپنے قرآن دے اندر اعلان فرما رہے ہیں فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا یہ تنگی تو بعد آسانی ہے. انسان تے تھوڑا جنہ وقت مشکل آ جائے انسان اپنے آپ جو باہر ہو جاندہ ہے. یہ بندہ اپنی زبان جو کہندہ ہے ہائے اللہ بیماریاں ساریاں میرا گھر ویکھ لے آئے یہ پریشانیاں مینوں ہی آنیاں نے رب دے گلے تے شکوے نہ سونیاں ویرا لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ میرا رب کہندہ ہے اگر شکر گزار بن جائیں گا میں بڑا چڑھا کے عطا کروں گا. الحمدللہ حمداً کثیراً طیباً مبارکاً فیہ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. رب زدنی علما ثم رب زدنی فہما. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ. جو کچھ لکھیا وچ نصیب ساڈے اوہ تو لینا اوہ میں لینا. تیریاں میریاں آکڑاں کس کارے تمہیں ٹہ پینا میں بھی ٹہ پینا. او صدا آیا تے بکلا مار
ٹرنا نہ کچھ تو لینا نہ میں لینا تے جو کچھ گزرے گی سو جانے اتے اوہ تو سہنا اوہ میں سہنا او تیرا میرا مسافر کی جھگڑا نہ تو رہنا نہ میں رہنا ہما قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ببرکت اللہ والا ذات اقتداس گھٹاں چھوڑ کے گھٹنے پکڑ کے بیٹھنا مسجد اندر نبی پاک نے منع فرمایا ہے حدیث پاک سنائیے غصہ نہ کرے اجے ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ببرکت اللہ والا ذات اقدس واسطے بے حد و حساب پانی دے قطرات تو زیادہ ریت دے ذرات تو زیادہ درود و سلام امام الانبیاء امام الاتقیاء امامنا فی الدنیا امامنا فی الاخرہ جگاں دے پیر رب دے حبیب شیما دے ویر میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد رسول اللہ انشاءاللہ اگر تے سوئی ایتھے رہ گی تے بڑا مزہ آئے گا تو انہوں سنن دا تے میں سنان دا صلی اللہ علیہ وآلہ وسلم دی ببرکت آلہ و بالا ذات اقدس واسطے میرے دوستو بھائیو بزرگو ادب و احترام دے لائق میرے سفید بالا والے بزرگو اور انتہائی ممتا تو لبریز میری پیاری روحانی اور اس جسمانی ماں اور بہنوں اللہ رب العالمین دی توفیق خاص دنال سورہ آل عمران دی 140 نمبر آیت دے اندر کچھ حصہ آپ حضرات دے دامن دے اندر پیش کیتے ہیں دعا فرماؤ اللہ تعالیٰ میرے جیسے ناچیز حقیر گناہگار نو صحیح کتاب و سنت دے مطابق حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے اور اللہ پاک ساڈا آج دا مل بیٹھنا اللہ دے حضور دعا گوہاں اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرما کے کل قیامت دا دن ہوئے حضور پاک دے حوضے کوثر تے نبی پاک دے خوشبودار اور گورے گورے وما رمیتا اذ رمیتا والے پیارے ہتھا مبارکہ دے اندر سانو سبنا نو حوض کوثر نصیب فرمائے میرے محترم بھائیو رب العالمین اپنے پاک کلام دے اندر فرما رہے ہیں وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ میں لوگوں دے درمیان حالات بدلدا رہنا مثال اس طرح سمجھ لو کہ اے ہون رات آ گئی ہے دن ختم ہو گئے چند گھنٹیاں تو بعد رات ختم ہو جائے گی دن آ جائے گا یہ نظام قدرت ہے اللہ پاک انسان تے حالات بدل کے لے کے آندے نے کدی انسان تے چنگے حالات آگے کدی مندے حالات آگے حتیٰ کہ اللہ تعالیٰ اپنے پاک کلام دے اندر 30ویں سپارے دے اندر فرماندے نے اے انسان میں تیری تخلیق کس طرح کیتی ہے ساڑھے خوبصورت جڑے نوجوان نے نا اپنی جوانی تے مان کرنے والے اپنے آپ اینا اکڑ خاں سمجھنے والے کہ میرے جیسا خوبصورتی کوئی نہیں نوجوانی کوئی نہیں اللہ انہوں نے پیغام دے رہے ہیں فَلْيَنْظُرِ الْإِنسَانُ مِمَّا خُلِقَ مِمَّا إِن دَافِقَ انسان کدی غور کر میں تینوں پیدا کس طرح کیتے ہیں سب تو پہلے ماں دے رحم دے اندروں چھاتی دے اندروں باپ دی سلب دے اندروں ایک بدبودار یہ میرا ترجمہ پانی دے لطفے دا انتخاب کیتا تیری تخلیق کی تھی پھر تینوں سونا بنایا میں نا قصور دا سفر کر رہا سا ایک چھوٹی جی مثال تاکہ پھر انشاءاللہ ترنم دے اندر بات چلے گی میں ایک رکشے دے اندر بیٹھ گیا اور رکشے والے نے قوالی لا لی بڑی مشہور قوالی ہے کہ میں نو رکھ لے نوشو میں نو رکھ لے کتیاں چ رکھ لے اور میں چند منٹ بڑے مشکل برداشت کی تھی جڑا توحید والا ہے نا اللہ دی قسمیں انہوں برداشت نہیں ہوتا میں کہ یار کانا کراس کیتا میں کہ رکشہ روک دے کہندہ وجہ کی ہے میں جی وجہ اے وے خان صاحب وجہ اے وے کہ اللہ تعالیٰ نے میں نو بھی بنایا شیخ عبدالرحمان صاحب تینوں بھی بنایا انسان نو بنان تو بعد نا اور اللہ جاندا ہے میرے رب نے جو انسان نو بنایا تے اپنے ہتھاں نال بنایا میں کہ یار میرے رب نے مینوں تینوں بنایا بنان تو بعد اللہ جاندا ہے اس دور دے اندر ماپے اپنی اولاد دے واسطے قسم نہیں چکتے
کیوں جی؟ میرے اللہ نے 4 قسماں اٹھائیاں، 4 قسماں اٹھان تو بعد فرمایا لقد خلقنا الانسان فی احسن تقویم، انسان میں تینوں بڑا سونا بنایا۔ میں کہا میرے رب نے بنایا تینوں تے مینوں سونا تے میری تیری خاطر قسمہ اٹھاوے تے تو کہیں مینوں کتیاں چ رکھ لے۔ میں کہا بھائی تو رہ سکنا، میں نہیں رہ سکتا۔ انہوں غصہ تے بڑا آیا، لیکن میرے رب نے ایک توحید دا پیغام جڑیاں چند سواریاں بیٹھیاں سی کم از کم انہاں تک گیا۔ بہرحال اللہ پاک نے انسان نو بڑا سونا بنایا، کدی مان نہیں کرنا چاہیے یہ مٹی دا ٹھیلا مٹی وچ مل جانے والا، مان کا دا اس جوانی دا۔ آؤ کائنات دے لوگو توجہ کرو، نبی علیہ الصلوۃ والسلام نے حدیث قدسی ہے جامع ابو داؤد شریف دے اندر حدیث پاک ہے، اللہ پاک خود فرما رہے ہیں اے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی امت نو اعلان فرما دیو۔ اللہ کی اعلان کرنا ہے اے میرے پاک پیغمبر اپنی امت نو اعلان کر دے ہونا، اگر خوشی آ جائے، خوشی آ جانا بڑی بات نہیں ہے، تھوڑی آواز نو کھول دے ہو، اے خوشی آ جانا بڑی بات نہیں ہے۔ کائنات دے لوگو آج میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی حدیث نو پلے بن کے لے جا۔ بھائی عبدالغفار صاحب تے خوشی آئی ہے، اللہ جانتا اے اللہ دی قدرت ہے، اللہ خوشیاں سارے نو نصیب فرما دے وے۔ اللہ میرے بھائی ابو بکر محمدی صاحب تے ای ویلا لے آوے۔ کائنات دے لوگو خوشی آ جانا بڑی بات نہیں ہے، خوشی دے عالم دے اندر اپنے رب نال رابطہ مضبوط رکھنا بہت بڑی بات ہے۔ اللہ خود فرما رہے نے سونیا اگر خوشی دے دیواں اپنی امت نو اعلان فرما دیو۔ اللہ کی اعلان کرنا ہے اگر خوشی آ گئی ہے، خوشی دے عالم دے اندر میرے نالو بے یارو مددگار نہیں ہونا۔ خوشی مل جائے نٹ تے مراسیاں نو نہیں بلانا، پنگڑے تے قوالیاں والا معاملہ نہیں کرنا، بلکہ میرے پاک پیغمبر دی حدیث مبارکہ نبی علیہ الصلوۃ والسلام دا جناب اے اسوہ حسنہ نبی پاک دا طریقہ مبارک۔ اگر غمی آ جاندی تد وی رب دے نال رجوع کر دے، اگر خوشی مل جاندی تد وی اللہ دے سامنے آ کے 2 رکعت نماز ادا کر دے، اپنے رب نال خوشیاں سانجیاں کر لیندے۔ آؤ کائنات دے لوگو اللہ فرماتے نے سونیا اگر خوشی دے عالم دے اندر اے بندہ میرے نال رابطہ مضبوط رکھے گا، اگر پریشانی آ جاوے گی انہوں کلا نہیں چھڑاں گا، بے یارو مددگار نہیں چھوڑاں گا۔ اللہ دی قسم ہے ایتھے تے یار بھی چھڑ جاندے نے، ایتھے تے بگانے اپنے بھی چھوڑ جاندے نے۔ تھوڑی جنی بیماری آ جاوے، تھوڑا جنہ بندہ غریب ہو جاوے اپنے بھی منہ موڑ جاندے نے، لیکن اللہ دی قسم اٹھا کے کہنا وا اور کئی گناہ ماوا تو بڑھ کے محبتاں کرنے والا آپ خود فرما رہے آئے سونیا اگر خوشی دے عالم دے اندر اے بندہ میرے نال رابطہ مضبوط رکھے گا، میں غمی دے عالم دے اندر کدی بھی اکیلا نہیں چھوڑاں گا، میں ایندہ خود آپ حمیتی بن جاواں گا۔ وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ۔ اللہ حالات بدل کے لے کے آیا کر جائے۔ اے دار التوحید تے پہلی بار انشاءاللہ اے گناہگار دی زبانی موضوع انشاءاللہ ریکارڈ ہوئے گا۔ کائنات دے لوگ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی حدیث مبارکہ اگر رب نال رابطہ مضبوط ہوئے گا، رب دا قرآن دیتے آن اے قصور دا گناہگار نوجوان کرنا چاہتا ہے بیان، اللہ اپنے قرآن دے اندر اعلان فرما رہے ہیں فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا، اے تنگی تو بعد آسانی ہے۔ انسان تے تھوڑا جنہ وقت مشکل آ جائے انسان اپنے آپ جو باہر ہو جاندہ ہے، اے بندہ اپنی زبان جو کہندہ ہے ہائے اللہ اے بیماریاں ساریاں میرا گھر ویکھ لے آئے، اے پریشانیاں مینوں ہی آنیاں نے، رب دے گلے تے شکوے نہ سونیاں ویرا لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، میرا
رب کہندا ہے اگر شکر گزار بن جائیں گا میں بڑا چڑھا کے عطا کراں گا. اے ویلا تے لنگی جاندا ہے او کنجراں دا بھی ٹائم لنگ جاندا ہے او بھنگڑے پان والیاں دی وقت لنگ جاندا ہے لیکن سونیا اے وقت انج گزار کے اپنے تے اپنے اے بیگانے بھی تیرے تے ناز کرنا. کائنات دے لوگو اے ٹائم تے حالات مندے آن لگیاں وقت نہیں لگدا. کہن والا کمال دی ترجمانی کر گیا کہ منیے رب دی رضا اے سب جان دے خدا اور نہیں کسی نو پتا کل کی ہونا. اور منیے رب دی رضا اور سب جان دے خدا. میرا کلاس فیلو ہے اس طرح جناب نیشنل پارک دے اندر ایک ہاتھ ویکھن والا نجومی بیٹھا ہے تے کہن لگا یارو اج میں دا تجربہ نہ کر لواں اے جناب لوکاں دے حال دسدا ہے ہاتھ ویکھ کر کے اج میں پتہ کر لواں اے کڈا کو پہنچی ہوئی ہستی ہے اور کڈی ہوئی پہنچی ہوئی سرکار ہے کائنات دے لوگو. اسی بھی وجہ دے اندر آگے اج پتہ چل جاندا ہے اے جا کر کے کہندا ہے حضرت جی میرا ہاتھ ویکھو. کہندا جی مسئلہ کی ہے وجہ کی ہے. کہن لگا میرا ہاتھ ویکھ کے اے دسو میں تانوں پیسے دینے نے یا نہیں دینے. ہاں جی میں تانوں پیسے دینے نے یا نہیں دینے تے میرا نام کی ہے. ایڈا پہنچیا ہویا اللہ دی قسم اے لوکاں دے حال دسنے تے آ فٹ پاتاں تے بیٹھے نے. اللہ سانو ہدایت نصیب فرمائے. اللہ دی قسم میرا رب اپنے قرآن دے اندر فرما رہا ہے میں غیب دے خزانیاں دیاں چابیاں کوئی کسے نو نہیں دتیاں بلکہ میرے رب کائنات نے قرآن میرے مصطفیٰ دے سینے تے نازل فرمایا. نبی پاک فرماندے نے اللہ پاک نے مینوں غیب دیاں خزانے دیاں چابیاں نہیں دتیاں. اگر میرے کولو غیب دے خزانے دیاں چابیاں ہوندیاں میں بہت بڑے خزانے اکٹھے کر لیندا. میرے نال ملائکہ تے فرشتے ہوندے. اور کائنات دے لوگو آؤ توجہ فرماؤ دل لگاؤ. اوے منیے رب دی رضا اے سب جان دے خدا اور نہیں کسے نو پتا کل کی ہونا اور نہیں کسے نو پتا کل کی ہونا. اور بھائی رب کولوں ڈریے اچا دم نہ پہ بھریے. بھائی رب کولوں ڈریے اچا دم نہ پہ بھریے. کوئی مان نہ پہ کریے اور نہیں چٹ دا وسا نہیں کسے نو پتا کل کی ہونا. اور منیے رب دی رضا اور سب جان دے خدا نہیں کسے نو پتا کل کی ہونا. تے توجہ فرما دل لگا. اور رب مرضی کریندا او تاں بادشاہی دیندا. رب مرضی کریندا او تے بادشاہی دیندا. او چاہے تختوں سٹیندا انہوں کی پرواہ اور نہیں کسے نو پتا کل کی ہونا. اور جملہ بڑا دل لگا کے سننے والا کائنات دے لوگو ایک قدرتاں میرے رب کائنات دیاں نہیں کسے نو پتا کل کی ہونا. اور ہووے رب نو جو بانا اور لکھیا پاسے نہیں جے جانا. ہووے رب نو جو بانا لکھیا پاسے نہیں جے جانا. اور پاویں جڈا کوئی سیانا ہو جاندیے خطا نہیں کسے نو پتا کل کی ہونا. اور منیے رب دی رضا اے سب جان دے الہ نہیں کسے نو پتا کل کی ہونا. اللہ دی
دی قسم کوئی نہیں جاندا کل ان کی ہونے والا ہے ایتھوں اسی اگلا سال لینا ہے یا نہیں لینا ایتھوں کے قدم پٹ کے جانا ہے یا نہیں جانا اللہ جاندا ہے اس سانو سوچ دے میں ایک فکر دینا چاہنا سوچ دینا چاہنا اپنے آپ نو پاک کریے میرے بھائی فرما رہے سن کئی قسم دیاں لڑائیاں آپس دے اندر جھگڑے ہو جانا بڑی بات نہیں ہے لیکن کائنات دے لوگوں اس ساما ختم ہون تو پہلے آپس دے اندر محبت والے معاملے پیش کر لو آپس دے اندر پیار تے محبت والے معاملے پیش کر لو اللہ جاندا جدو سانساں ختم ہو جان گیاں اس دنیا تو چلے جاواں گے پھر چاہے جناب ساڈی قبر دے اوتے قرآن دیاں پنڈاں چڑھا لے یاسیناں دے چڑھاوے چڑھا لے دیگاں دیاں چڑھاوے چڑھا لے اللہ دی قسم اٹھا کے کہنا اپنی باضابطہ بات نہیں کر رہا اور جناب قرآن دے اندروں دلیل دے کر کے تینوں بات سمجھانا چاہنا رب دا قرآن کہندے مثل الذین حملوا التوراۃ ثم لم يحملوها كمثل الحمار يحمل اسفارا اللہ کھوتے دی گدے دی مثال دے کے سمجھا رہے نے ایک گدے دے اتے وزن لدیا ہویا ہے انہوں ایک ہی پتہ ہے کہ اے میرے اتے علم ہے یا وزن ہے اللہ جاندہ بالکل ایسے طرح مثال ہے قبر دے اندر پتہ نہیں بندے نال کیڑی گزر رہی ہے اسی بڑیاں چادراں چڑھاوے چڑھا چھڑنے اللہ میری توبہ اے ساڈی حماقت خلاقت ہے اسی جناب اس بندے نو مزید عذاب دے اندر مبتلا کرنے آؤ محبت نال حدیث سناواں صحیح البخاری دے اندر حدیث پاک موجود ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نا اس طرح فتح مکہ تو پہلے دی بات ہے بیت اللہ دا دروازہ کھلیا دعا کرو قبولیت دیاں کڑیاں نے اللہ میرے سمیت سارے نو حاضری نصیب فرما دے جنہیں ٹھلی کہی جی اسی لاہور تک بڑی مشکل جاواں گے کائنات دے لوگو دعا کرو اللہ میرے سمیت سارے نو مکے تے مدینے دا مسافر بنا دے بیت اللہ دا دروازہ کھلیا ہر بندے دی خواہش ہوندی ہے اللہ کیڑا موقع ہوے میں تے دن رات دعاواں کرنا اللہ مسافر نبی پاک نے فرمایا اللہ مسافر بندے دی دعا نو رد نہیں کردا میں کہنا اللہ کیڑا موقع ہوئے گا او کدوں موقع آئے گا میں کلام لکھ رہا سا تے میں شیخ عبدالرحمان صاحب میں کلام اوتھے ہی روک دیتا میں کہ اللہ تو مینوں اپنے گھر وچ بلانا ہے میں تیرے گھر دے سامنے بہ کے حرم پاک دے اندر ایک کلام مکمل لکھنا میں کلام ہی اتھے روک دے چھڑیا میں کہ نہیں اگے نہیں لکھنا اے رب دے کولوں تڑپ رکھنی ہے تینج دی تڑپ رکھنی جائز ہے دعا کرو اللہ تعالیٰ ساڈی تڑپ نو قبول فرما کے جلدی تو جلدی مکے تے مدینے دا مسافر بنا دے نبی پاک دے دل دے اندر خواہش پیدا ہوئی کیوں نہ ہوئے رب دے گھر دا دیدار کر کے آواں ہر بندے دی خواہش ہے اے فتح مکہ تو پہلے دی بات ہے نبی پاک چل دے بیت اللہ دے دروازے تے آئے نا حدیث بڑی لمبی ہے لیکن میں مختصر وقت اندر سناواں گا لیکن مختصر ٹائم لگاواں گا توجہ نبی پاک چل دے بیت اللہ دے دروازے تے آئے نا تے اگے کھڑا سی خادم دعا کرو اللہ آج کل دے خادماں نو بھی نیک بنائے آج کل دے بھی جڑے صدر تے وزیر اعظم نے مشدہ ہے وہ بھی ڈاڈے نے اللہ تعالیٰ سانو ساڈے سارے سمیت نا سارے نو دین دے واسطے مخلص فرما دے اے ہن مسجد جڑا بیت اللہ دا خادم سی نا طلحہ بن عثمان اے بڑی اپنی آکڑ تے غرور دکھلان والا انتہائی معذرت دے نال اے فتح مکہ تو پہلی بات ہے اودوں مسلمان نہیں سی ہوئے کتے گستاخی دا فتوی بھی نہ لگ جائے محمدی صاحب نبی پاک علیہ الصلوۃ والسلام نو کہن لگا پوری کائنات دے لوگاں نو رب دے گھر دے دیدار دیاں اجازتاں نے لیکن تانوں اجازتاں نہیں کافراں دے سرداراں نے ڈیوٹی لگائی سی نا نبی پاک علیہ الصلوۃ والسلام فرمان لگے او یار ایک گل یاد رکھ ایک وقت آئے گا ایک اور رب دے گھر دیاں چابیاں میرے ہاتھ چ ہون گیاں میرے مصطفیٰ نے پشین گوئی کر چھڑی نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اپنی آکڑ چاہ کے کہن لگا کیڑے وقت دیاں گلاں کردے ہو کیڑے ٹائم دیاں گلاں لیکن سونےو پوری کائنات جھوٹھی ہو سکدی ہے سرور کائنات دی زبان پاک دے اندروں نکلے ہوئے جملے جھوٹے ہو سکدے نہیں ہو سکدے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو کہن لگا کیڑے وقت دیاں باتاں کردے ہو کیڑے موقع تے ٹائم دیاں باتاں کردے ہو اللہ جاندا ہے میں بھی تڑپ والے جملے سنا جاواں اللہ کیڑا ٹائم تے موقع آئے اللہ انہاں گناہگار اکھیاں نو تیرے گھر دا دیدار نصیب ہو جائے کہ مکے تے مدینے دی کیا بات نرالی اللہ جاندا کچھ تسی بھی سناؤ پھر میں سناواں مزہ آئے سرور آئے ضرور آئے ذرا گج بج کے کہو سبحان اللہ مکے تے مدینے دی کیا بات نرالی ہے مکے تے مدینے دی کیا شان نرالی ہے
او جتھے ٹردا ریا لوگو کونین دوالیے جتھے پھردا ریا لوگو کونین دوالیے ہر مین چلے جاؤ اے میرے ویر دا پیار تے محبت ہے تہاڈی سبحان اللہ چاہی دیئے تاکہ بیدار ہوشیار ہو کے سنو ہر مین چلے جاؤ اکھیں ویکھ کنی سونے آؤ او میناراں وچوں گونج دیجے جو اذان بلالی اوہ مکے تے مدینے دی کیا شان نرالی اور نوجوانوں توجہ فرماؤ اے ہسنا کھڑنا بعد اندر جا کے کر لینا مکے تے مدینے دی کیا شان نرالی اور مکہ شہر نرالا مدینہ عظمت والا اوہ مکہ شہر نرالا مدینہ عظمت والا اینا دوواں شہران دی کیتی رب رکھوالی اوہ مکے تے مدینے دی کیا بات نرالی اور جتے پھر دریا لوگو کونین دوالی حضرات میرے پاک پیغمبر علیہ السلام میرے پاک پیغمبر نے فرمایا اور تلا یاد رکھنا ایک وقت ایسا آئے گا اے رب دے گھر دیاں چابیاں میرے ہاتھ مبارک دے اندر ہون گیاں اے اپنیاں آکڑاں دکھلانے والا اپنے غرور تے تکبر دکھلانے والا اللہ دی قسم جڑا آکڑ جاندا ہے سفید دی طرف بالن دے کم آندا ہے لیکن جڑا جھک جاندا ہے اللہ دنیا دے اندر بھی اس طرح عطاؤندا ہے اللہ کل قیامت دا دن ہوئے گا اللہ اپنے دربار دے اندر بھی اس طرح عطائے گا حتیٰ کہ ہن موقع او بھی آ گیا ٹائم او بھی آ گیا او کائنات دے لوگو وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ اللہ نے حالات نو بدل چھڑے آئے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی جان مبارک دے اے مکے والے دشمن پیاسے بن گئے نے اللہ پاک نے فرمایا سونے آج انج کرنا ہن مکے والے تیرے دشمن بن گئے نے مدینے والے تیرے دیدار نو ترس رہنے مکہ چھوڑ کر کے مدینہ پاک دی طرف چلا جا کائنات دے لوگو یہ موقع بڑا اوکھا ہے ٹائم بڑا مشکل ہے جتھے انسان دا وقت گزریا ہوئے وہ بچپن تے لڑکپن تے جوانی گزری ہوئے وہ چھڑن نو دل نہیں کردہ لیکن اے تے او جگہ میں اللہ دی قسم ہے اور جتے دن رات مال کے کائنات دیاں رحمتاں برس دیاں نے میرے پاک پیغمبر علیہ السلام حدیث نو شاٹ کر جاوال اس طرح مکہ چھوڑ کر کے مدینہ پاک دی طرف جا رہے ہیں اور مڑ مڑ کے واپس ویک رہے ہیں ہو سکتا ہے اللہ دی رحمت ہون ہی جوش دے اندر آ جائے اللہ دوبارہ بلا لے کائنات دے لوگوں پنجابی دا شہر ترجمانی کر گیا کہ مڑ مڑ کے ویندے نالے ہنجو نے کیریاں مڑ مڑ کے ویندے نالے ہنجو نے کیریاں اللہ نے چک لیاں یہ تول رزق دیاں ٹیریاں کرسان ترساں پھر زیارتاں میں تیریاں پر اللہ نو معلوم ہے سی اے بات تقدیر دی چوک وسین دی ڈٹی اور جگاں دے پیر دی کائنات دے لوگوں میرے پاک پیغمبر علیہ السلام فرماتے نے چاندہ سی دل تے پڑھدا نمازاں میں
اللہ سانو بھی پکا نمازی بنا دے چاندہ سی دل تے پڑھدا نمازاں میں اللہ دے اگے کردہ عجز نیازاں میں اللہ دے اگے کردہ عجز نیازاں میں اللہ سچے دے اگے کردہ عجز نیازاں میں یہ بھی نیازاں تے محبت یہ دوسرے طبقے دا جملہ توڑے سامنے رکھے آئے اللہ دی قسم جدوں دا اللہ نے توحیدی بنا چڑھے آئے توحید دا علمبردار بنا چڑھے آئے دن رات اللہ دے سامنے التجاوانے اللہ سونے آخری ساما ہون انہا ساما تے رب دا قرآن یا نبی پاک دا فرمان ہوئے اور بڑے بڑے گناہ کیتے نے اور بڑی بڑی جگہ تے جا کے گانے گائے نے لیکن میرے رب کائنات نے اے دین دا طالب علم بنا چھڑے آئے اور نوجوانوں اے جوانیاں مانو توجہ فرماؤ نا اللہ تھوڑی جوانی نو سلامت رکھے اپنی جوانیاں نو برباد نہ کرے آجے اپنے والے دین دے واسطے صدقہ جاریہ بنایا جے اپنے والے دین دے واسطے مثال بن کے جایا جے کائنات دے لوگوں حضرت آج ہی فرما رہے سن حضرت علامہ ابتسام الہی ظہیر صاحب مینوں پتا ہے ممی چلا جانا ہے تو انہوں پتا ہے تسی بھی چلا جانا ہے لیکن زندگی اس طرح گزار جیو تو اس طرح کہ ہر فرد تیرا احترام کرے اور جیو تو اس طرح کہ ہر فرد تیرا احترام کرے مرو تو اس طرح کہ کافر بھی تجھے سلام کرے ایک ہی ہوا کہ گلی دے والے بھی کہم مگرو لتھا جان چھٹی زمانہ تڑپ جائے زمانہ رو جائے بڑی کوشش ہوندی ایک سال میں فراغت تو بعد نا الائٹ سکول دے اندر پڑھایا تے جدو امتحان آیا جدو میں پھر دوبارہ سارے دا سارے ڈا نا میرا نظام برم ہوندا جا رہا سی میں کہ یار 8 سال لگائے دین پڑھیا تے میں کیڑے پاسے آ گیا قذافی سٹیڈیاں دے اندر جدو امتحان ہویا نا تے او جڑے بچے میرے کول پڑھ دے سن بیٹیاں پڑھ دیاں سن میری ماواں بہناں وی آئیاں ہون گیاں بڑے دردے دل دے نال میں گل سنا کے تہاڈی ترجیح کرنا چاہنا توضیح کرنا چاہنا جڑے بچے میرے کول پورا سال قرآن دا ترجمہ ناظرہ پڑھ دے رہے اسلامیات مطالعہ پڑھ دے رہے اوہی میری اکھاں دے سامنے اتھے گانے گاندے اور ڈانس کر دے نظر آئے میرے اس تو بعد دماغ کو مگیا میں کہ یار میں پورا سال محنت کیتی ہے اس دے باوجود دسو یار والدین پیرنٹس بھی بڑے جڑے آپ فخر نال کہندے نے دیکھیں میری بیٹی کتنا پیارا ڈانس کر رہی ہے اللہ میری توبہ شیخ صاحب فرما رہے ہیں اسی فضی کلاس لگان لگے ہیں پرسوں میں وزیر آباد میرا جمعہ سی مغرب تو بعد نا مسجد بہت بڑا مرکز ہے بدریہ مغرب تو بعد اتھے بیان کیتا مرکز نو ویکھیا بڑا دل دکھیا کہنے لگے قاری صاحب مرکز ویران ہو چکے ہیں اور میرے خیال دے اندر توڑے پورے رائے بننے دے اندر ہو جا مرکز نہیں ہوئے گا ٹرپل منزلی مرکز اور غالباً 2 کنال دے اندر مسجدہ بنانا بڑی بات نہیں مسجدہ نو چلانا بہت بڑی بات ہے ایمیں نہیں فرمایا ہے سبعۃ یذلھم اللہ یوم لا ذل الا ذلہ قیامت دا دن ہوئے گا جس دن کوئی سایہ نہیں ہوئے گا اللہ تعالیٰ 7 بندیاں نو اپنے عرش دا سایہ نصیب فرمان گے انہاں دے اندر ایک بندہ اوے رجل معلق بالمساجد جڑا مسجداں دے نال جڑ گیا مل گیا مسجداں دے نال معلق ہو گیا تھوڑا مسجداں نال پیار ہے نا کو ماشاءاللہ جے کوئی ٹنکی والا مولوی آیا تے انہوں سن لیا ورنہ جڑا کوئی علمی شخصیت آئی او یار چھڈو پراں چلنے ہیں بہرحال میرے بھائیو میں حدیث مکمل کران دے بعد اختتام دی طرف لے جاواں نبی پاک علیہ السلام نو ہجرت کی تھی مدینہ پاک دے اندر پہنچ گئے حتیٰ کہ حدیث اور مختصر کر جائیے 8 سال دا عرصہ مدینہ پاک دے اندر گزاریا تے میں ایتھے کیا کرنا میرے مصطفیٰ دن نو بھی سوچدے ہون گے راتاں نو بھی سوچدے ہون گے اللہ کیڑا ٹائم آئے گا کیڑا وقت آئے گا جدوں تیرے گھر دا دیدار نصیب ہوئے گا اللہ جتھے دن رات تیریاں رحمتاں برسدیاں نے اللہ جتھے ہر مومن جان نو تڑپدا ہے اللہ کیڑا موقع تے ٹائم آئے گا حتیٰ کہ سونیا رائے ونڈ دے اندر زندگیاں گزارنے والے جامعہ مسجد زینب دے اندر اہل حدیث دے اندر آنے والے اے قصوری ویر دی زبانی گناہگار ہر پھل دی اپنی خوشبو دیے کائنات دے لوگوں میرے مصطفیٰ علیہ السلام نو اللہ تعالیٰ نے فرمایا سونیا ہن میں تینوں سپر پاور عطا فرمائیے اپنے صحابہ کرام دا 10,000 دا لشکر لے کر کے مکے تے حلہ بول دے میں فتح نصیب کر دیاں گا اور کائنات دے
دے لوگوں اندازہ لگانا تصور دی دنیا دے اندر جانا ہن مدینہ پاک تو اسلامی فوج آ رہی ہے سپر پاور صحابہ کرام دی فوج آ رہی ہے میرے مصطفیٰ نے صحابہ کرام دیاں 3 ٹولیاں بنا چھڑیاں ایک ٹولی دا جناب ایک صحابی نو امیر بنایا دوسری دا کسے نو دوسرے صحابی نو حتیٰ کہ ایک ٹولی دا امیر بنایا سیدنا سعد بن عبادہ رضی اللہ تعالیٰ عنہ اے چلدا چلدا حضرت ابو سفیان دے کولوں گزریا اور جس وقت گزریا نا اپنی تلوار میان دے اندروں کڈی ہے اور جناب تلوار نو لہرا کر کے کہندا ہے اليوم یوم الملحمہ اليوم تستحل الکعبہ آج تے بوٹیاں اڑان دا دن آ گیا میں ترجمانی اپنے انداز نال کر جاواں اليوم تستحل الکعبہ سیدنا سعد بن عبادہ فرماندے نے اے کعبہ اج ساڈے تے حلال ہو چکے آئے آج تے گردنا تن تو جدا کرن دا دن آ گیا اج بچیاں نو یتیم کرن دا دن آ گیا اج بیویاں نو بیوہ کرن دا دن آ گیا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سکے سسر ابو سفیان فتح مکہ تو پہلے مسلمان نہیں ہوئے اے فتح مکہ دے موقع تے مسلمان ہوئے نے میرے مصطفیٰ دا پیار وے کے میرے پاک پیغمبر دی محبت وے کے کائنات دے لوگوں اے دوڑیا دوڑیا گیا ہے جا کے کہندے سونے مکڑے والے آل سونے نورانی چہرے والے آ تو تے رحمت بن کے آیا ہے تو تے نرم دل بن کے آیا ہے تیرے یار بڑے جملے سخت کہہ رہے ہیں اور کائنات دے لوگوں میرے پاک پیغمبر نے فرمایا ہے اوہ سعد یار انج نہ کہنا بلکہ اس طرح کہنا اليوم یوم المرحمہ اليوم یوم المغفرہ آج تے بخشش دا دن آ گیا آج تے معافیاں کرن دا دن آ گیا او کائنات دے لوگو میرے پاک پیغمبر فرما دے کون گے آ جاؤ میری بیٹی زینب نو نیزہ مارنے والو آ جاؤ میرے چاچا دا مسئلہ کرنے والو آ جاؤ میرے بلال نو تڑپانے والو آ جاؤ ابو سفیان نو جناب میرے پاک پیغمبر فرما دے کون گے آ جاؤ معافیاں مانگنے والو آج محمد معافیاں دینا چاہ رہے آئے حتیٰ کہ کائنات دے لوگو میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام چل دے بیت اللہ دے دروازے تے پہنچے نے اے طلحہ بن عثمان میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے یار کہندے نے نبی پاک کدی سجے ویکھدے نے اور کدی کھبے ویکھدے جویں ترسیاں نگاہاں دے نال کوئی چیز گمی ہوئی ہوئے انسان نو لبن نے ڈئی میرے پاک پیغمبر دے یار کہندے نے سونےو اج تے خوشی دا موقع ہے بیت اللہ ساڈے تے حلال ہو چکے آئے اج کعبہ اللہ ساڈے تے حلال ہو گیا ہے ہن کیڑی ایسی شے رہ گئی ہے کیڑی ایسی چیز رہ گئی ہے جڑی تسی بار بار ترسیاں نگاہاں نال ویکھ رہے ہو میرے پاک پیغمبر نے اپنے سونے سونے لب کھولے پیارے پیارے ہونٹ کھولے اور نبوت والی زبان چو فرمایا ہے این عثمان مینو عثمان بن طلحہ نظر نہیں آ رہا اے ڈر دا کم دا پسینے دے اندر شراب پورے میرے پاک پیغمبر دے قریب آیا نبی پاک نے فرمایا عثمان بیت اللہ دیاں چابیاں نکال ہوں چابیاں دیتیاں نا تے کمبی جا رہے ڈری جا رہے روئی جا رہے ہزاروں کتار روئی جا رہے میرے پاک پیغمبر نے فرمایا عثمان رونا کیوں ہیں کہندہ سونے عہدہ بڑا وڈا سی سیٹ بڑی وڈی سی چھن چکی ہے میرے پاک پیغمبر نے فرمایا عثمان یاد کر اس وقت نو جدو کہندہ سا کیڑے ٹائم دیاں باتاں کر دے اے ویکھنا رب دا قرآن دے نہ تیان اوے قصور دے نوجوان وَتِلْكَ الْأَيَّامُ نداولها بین الناس اللہ نے حالات بدل کے لے کے آندے نے اللہ دی قسم میں رب دے دربار دے اندر دیر تے ہو سکتی ہے اندھیر نہیں ہو سکتی بے شک 8 سالاں بعد اللہ نے بیت اللہ حلال فرما چھڑے آئے میرے پاک پیغمبر دا دیوانہ بننے والا ہزاروں کی تار روئی جا رہے اللہ توجہ فرماؤ اکھیاں چکھیاں پا کے گلہ سماعت فرماؤ اختتام کر جائیے اور موضوع مکمل کر جائیے میرے پاک پیغمبر دا دیوانہ بننے والا ہزاروں
کے تار ہوئی جا رہا ہے۔ میرے پاک پیغمبر نے فرمایا عثمان رونا کیوں ہے، وجہ کی ہے؟ کہنے لگا سونے عہدہ بڑا وڈا سی، اے کرسی بڑی وڈی سی چھن چکی ہے۔ میرے پاک پیغمبر نے فرمایا ہے ایتھے دعا کر جاواں ریونڈ دے اندر زندگیاں گزارنے والے، اللہ تینوں بھی لے جاوے، اللہ مینوں بھی لے جاوے۔ کئی بریلوی بھائی بھی آئے ہون گے، کئی دیوبندی بھی آئے ہون گے، کئی اہل سنت اہل حدیث بھی بیٹھے ہون گے۔ سونے جا اللہ دے گھر دے اندر چلا جا، اللہ تینوں لے جاوے، اسے رات ہی قبولیت دیاں گھڑیاں ہو جان، اللہ مینوں تے تینوں لے جاوے۔ جا کے اندازہ لگانا، اس حدیث تے توجہ فرمانا۔ میرے پاک پیغمبر نے فرمایا ہے اے عثمان در قریب تے آنا۔ میرے پاک پیغمبر نے اللہ دے گھر دیاں چابیاں اس طرح عثمان دے ہاتھ تے دما چڑیاں، اور نال ہی نبوت والی زبان چ فرمایا ہے عثمان اے اج تو بعد اللہ دے گھر دیاں چابیاں قیامت تک تیری نسل دے اندر رہن گیاں، تیری نسل دے اندر رہن گیاں۔ اللہ سانو جا کے اوتھے بھی کئی ایسے ہوندے، ایک بندہ نا ساڈے اوتھے شیخ پورے حاجی 35 سال گزارے نے تے کہندا یار سارا کچھ مینوں پتہ ہے، مینوں آوندا بھی ہے، پڑھنا بھی آندا ہے، سکھیا بھی ہے، لیکن مجبوری ہے، ان خاندان سارا دیوبندی ہے۔ میں کہ مجبوری لے جانی قبری تینوں، اس تو پہلے آپ توبہ کر لیے۔ پوچھے میں کہ جی حاج صاحب دسو تھے کی ہوندے؟ انہوں نے کہا جی سارا کچھ ہوندا ہے۔ خدا دی قسم 529 حدیثاں رفع الیدین تے، رفع الیدین کرن تے نہ کرن تے کوئی بنی وہ ماشاءاللہ بے عقلے ساڈے ماشاءاللہ بھائی اپنے کولوں بنا تے سنائی جان تے قوم نو پٹھے راستے پائی جان تے وکھری گل ہے۔ او یارو ایک نہ چاہندے ہویاں بھی من کرت روایت بھی لئی جائے کہ نبی پاک نے رفع الیدین چھڑ دیتی سی، تے یار اس تھوڑا جہا عقل نو دڑائیے، قریب لے کے آئیے۔ ایک پاسے ایک روایت ہوئے او بھی نہ منی ہوئی، من گھڑت اپنے کولوں گھڑی ہوئی، ایک پاسے 550 دے قریب حدیثاں ہون، دسو 550 نو مننا چاہیے یا ایک نو مننا چاہیے؟ میں تے بڑا حیران پریشان ہوں، میں کوئی کسی دے پیچھے لگ کے اہل حدیث نہیں ہویا، اور تاڑے قصور دے اندر کوئی بھی ایسا مشہور دربار نہیں کہ جتھے میں قوالی تو بعد سما خانی جنات نہ پڑھی ہوئے۔ اللہ نے سارے نوں بصارت نہ نوازیا ہے، سارے نوں شعور دیتا ہے۔ قرآن پڑھو یار، اللہ دی قسم قرآن پڑھ کے ویکھ تینوں انج لگے گا جی میں قرآن آج ساڈے واسطے نازل ہویا۔ اسی قرآن تے عمل ہی کوئی نہیں کیتا، نہ پڑھی تے نہ قضا، نہ نیتی تے نہ قضا کیتی، تھانوں تے پتہ ہی کوئی نہیں۔ اسی نما اللہ زندہ باد، تسی سارے زندہ باد، آؤ کہ ناد لگو، اے تے اللہ پاک دی قدرت کا نظام ہے۔ اللہ تعالیٰ چاہے چٹ پل دے اندر جو مرضی کون کہہ کے گل بنا سکتا ہے۔ میرے پاک پیغمبر صلوات و سلام نے فرمایا ہے اگر خوشی آ جائے تاویں اللہ دے نال رجوع کرنا ہے، اگر غمی آ جائے تاویں اللہ نال رجوع کرنا ہے۔ اے پریشانی آ جانا بڑی بات نہیں ہے۔ شاعر پنجابی دا شاعر بلکہ میری جماعت دے بڑے عظیم مبلغ حضرت مولانا قاری خالد مجاہد صاحب اپنی ترنم والی انداز والی آواز دے اندر اس طرح جملے پڑھیا کر دے، نہ ساری دنیا کو جیے، نہ ساری دنیا سونی، نہ ساری دنیا کو جیے، نہ ساری دنیا سونی، نہ سارے چہرے ہسدے نے، نہ ہر ایک صورت رونی، ویرو پنڈ دکھان دی سر تے چار، جس ٹونی اس ٹونی پہ بندہ پاویں کچھ کرے، جو ہونی سو ہونی و تلکل ایام، ویرو پنڈ دکھان دی سر تے چار، جس ٹونی اس ٹونی پہ بندہ پاویں کچھ کرے، جو ہونی سو ہونی
اور کتے غما تو چھٹی ملدی نہیں کئی خوشیاں دے وچ اٹے نے پائی عبدالغفار صاحب شاللہ خوشیاں نصیب ہون کئی خوشیاں دے وچ اٹے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ہے کوئی ول انگوراں دی کچھ کھٹے نے کچھ مٹھے نے اصل سنت عمل کر رہا ہے اے میرا ویر شاللہ جوانیاں مانے کچھ کھٹے نے کچھ مٹھے نے اور ہاتھ لایا میلے ہومن کئی قدرتاں میرے رب کائنات دیاں اکو ماں جائے اکو باپ جائے کوئی سونے رنگ والا کوئی کالے کلر والا ایک قدرت دے نظام نے اے اللہ چنگیاں چو مندے تے مندیاں چو چنگے پیدا کر دائے ہاتھ لایا میلے ہومن کئی ہوندے توے تو کالے نے کئی مارے ہوئے نصیباں دے کئی بہتے کرما والے میں کتے لسی پین نو ملدی نہیں کئیاں کتے تتی پالے نے کتے سونی سونا سونا ہے کتے کنا وچنا والے نے کتے اگلے ڈنگ لئی جڑ دی نہیں کئی دن دے پھر دے چھٹے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ہے کوئی ول انگوراں دی کچھ کھٹے نے کچھ مٹھے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے اور بھائی عبدالغفار دی شادی دے موقع تے حضرت قاری خالد مجاہد صاحب دا اپنا لکھیا ہے جملہ بھی سنا جاواں کتے جمعت خوشیاں ہو رہیاں نے کتے اٹھ جنازے جا رہے چڑھ دینے کئی قبراں وچ دفنا رہنے کتے سہرے گانے بن رہنے کئی میت نو نہلا رہنے کئی سہرے گانے بن رہنے کئی میت نو نہلا رہنے کئی سہرے گانے بن رہنے کئی میت نو نہلا رہنے کئی سیرے گانے بن رہنے کئی میت نو نہلا رہنے کئی کرسیاں تے چڑھ بیٹھے نے کئی قدوں دے چڑھ گئے پھٹے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ہے کوئی ول انگوراں دی کچھ کھٹے نے کچھ مٹھے نے وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ لو جی میرا جنہ کو مختصر ٹائم سی میں لگا چھڑیا لیکن پرچی آئیے حکمن آئیے تے جے اجازت ہوئے تے سنا دئیے فتح مکہ تو بعد نا موضوع نو کے چلا لیے ماڑا جانا فتح مکہ تو بعد نا نبی پاک نے اگر توجہ ایس اینا جملیاں تے توجہ چاہواں گا اگر نہ میں ایتھے مکا جاواں گا نبی پاک نے نا اپنے یار نو بلایا
چند ساؤنڈ سسٹم اللہ تاڑے ساؤنڈ چ برکت پائے میری جند جان عبدالوین محمدی صاحب اللہ تاڑی زندگی چ برکت پائے بڑی محبت یقین نال دوست احباب ماشاءاللہ سماعت فرما رہے ہیں نبی پاک نے اپنے یار او حبشے تو چلیا وکدا وکاندا امیہ دے کوڑے کھاندا تپ دیاں ریتاں تے انگاریاں تے لیٹ کے اپنے جسم دے لوتھڑے کرواندہ ہویا نبی پاک دا محب بن گیا نبی پاک دا دیوانہ بن گیا اس طرح جس وقت نبی پاک نے بلایا بلال ادھر آ یار بیت اللہ دی چھت تے چڑھ جا سونے حکم ہوئے بیت اللہ دی چھت تے چڑھ جاتے اذان دینی شروع کر دے کہنے لگے سونے بلال دی آواز انی اللہ نے بلند بنائیے اگر میں تھلے کھڑا ہو کے اذان دوانگا تے مکے دے چار دیواریاں گونج جان گیاں اے چونک چرستے گونج جان گے گلیاں گونج جان فرمایا بلال اذان دینا مقصد نہیں دنیا دے لوگانوں پیغام پہنچانا مقصد ہے دنیا دے لوگ اپنے نوکراں چاکراں نو نیچا دکھلان دینے محمد اپنے غلاماں نو اونچا کرن واسطے آیا ہے انجنے گل بڑی وڈی سی محبت نال کہے سبحان اللہ جندہ ہاتھ اٹھ سکتا ہے رب دی خاطر اٹھا کے کہے سبحان اللہ نبی پاک دا یار بیت اللہ دی چھت تے چڑھ گیا تے سامنے نظراں پہ گئیں اس چوک دے اندر جتھے امیہ بے ایمان لٹا کے کوڑے ماردا سی بلال اپنے مقدراں تے بھی ناز کردا ہے کائنات دے لوگو میرے پاک پیغمبر دا یار تے وفادار تے دیوانہ او کائنات دے لوگو اس طرح زارو کے تار روئی جا رہے آئے تے ایتھے پنجابی دا شہر ترجمانی کر گیا مارا تے مارا کھا کے کلمہ پکاردا حبشی بلال آقا تو جند جانوار دا او جنت دے وچ وی پھردا اے جنت دے وچ وی پھردا اے جنتی بلال آقا دا رتبہ کمال آقا دا رتبہ کمال آقا دا نبی پاک دا یار زارو کتار روئی جا رہے آئے اور کائنات دے لوگو نبی پاک دا دیوانہ اللہ نے کنیاں شانہ عطا فرمائیاں رب دا قرآن کہندہ ہے وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ اللہ کیویں حالات بدل کے لے آندا ہے او کتوں غلامی دیاں زندگیاں دے اندر آنے والا نبی پاک دا دیوانہ بن جانے والا آج اللہ نے موزن رسول بنا چھڑے آئے اور کائنات دے لوگوں میں اپنی جند جان محترم بھائی عثمان کو کرزاب دی اے دل بری محبت بری خواہش پوری کر جاواں کہ اب شو آئی شان تک لے یار انج تے نہیں نا میں پہلے گل سنائیے تپ دے انگاریاں تے احد دے ترانے بولنے نبی پاک نے فرمایا صدیق رضی اللہ تعالی جا کے بلال نو کہہ تھوڑا ہولی پڑھ لیا کر تھوڑا ہولی پڑھ لیا کر تسی بھی تھوڑی ہور ہولی بولیا جے نبی پاک دا دیوانہ گیا نا جا کے سر مبارک اپنی گودی چ رکھیا دوپہر دا ٹائم ہے امیہ بے ایمان ماردا ماردا تھک گیا اپنے گھر دے اندر چلا گیا سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی نے اس طرح گودی دے اندر رکھیا چہرہ صاف کر رہے نے دلاسے تسلیاں دیندے کہندے یار بلال حضور نے فرمایا تھوڑا ایستا پڑھ لیا کر نبی پاک دا دیوانہ کہندا جدو نہیں سی پڑھیا نہیں سی پتا ہن پڑھ لیا ہے ہن خاموشی نال بیٹھا نہیں جاندا کائنات دے لوگ ساڈی ماشاءاللہ ایمان سانو سوچنا چاہیے ساڈا کتنا کوئی ایمان حرکت دے اندر آندا ہے کہ حبشوں آئی شان تک لے حبشوں آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے حبشوں آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے کعبے اوپر اذان تک لے آقا پوچھتے جنت دے اندر آقا پوچھتے جنت دے اندر پھر تو کون اے غور پیا او چل دائے او زمین اتے جنتاں دے وچ شور پیا او چل دائے او زمین اتے جنتاں دے وچ شور پیا ٹر دائے او زمین اتے جنتاں دے وچ شور پیا اور جملہ بڑا دل لگی دینا سماعت کرنے والا ہے اوہ کالے رنگ وچ جمال تک آئے انجنی سونے اید رب دیاں
دیاں ونڈاں نے اوہ ہونٹاں جناب ہونٹ بھی موٹے موٹے کالے رنگ والا لیکن اللہ نو اینا پسند آیا ہے چلدا مکے دیاں گلیاں دے اندر چلدا مدینے دیاں گلیاں دے اندر لیکن اللہ نے چلن دے قدماں دی آواز اپنی جنت دے اندر پیدا فرما چھڈی ہے کالے رنگ وچ جمال تکے آئے کالے رنگ وچ جمال تکے آئے حبشے دا ایک لال تکے آئے کالے رنگ وچ جمال تکے آئے حبشے دا ایک لال تکے آئے جس نے سونا بلال تکے آئے آقا پوچھتے جنت دے اندر آقا پوچھتے جنت دے اندر ٹر تو کون اے ہور پیا او چلدا ہے زو زمین اتے جنتاں دے وچ شور پیا اس کلام دا آخری جملہ تے محبت پیدا کر جاواں حشر دہاڑے عرش تلے نوری ممبر لگے حسن اذان دیون وال سارے ممبرائیوں تے سجے حسن حشر دہاڑے عرش تلے نوری ممبر لگے حسن اذان دیون وال سارے ممبرائیوں تے پھپے حسن بلال غوثی وچ وچالے باقی سجے پھپے حسن آقا پوچھ دے جنت دے اندر آقا پوچھ دے جنت دے اندر پھر تو کون اے غور پیا او چلدا ہے او زمین اتے جنتاں دے وچ شور پیا اللہ میرا گناہگار دا بیان کرنا آپ حضرات دا دل لگا کے محبت نہ سماعت کرنا اپنی بارگاہ اندر قبول فرمائے اللہ ساڑی آج دی حاضری لے کے لگائے جی کاری حافظ اسعد شاہ صاحب حافظ اللہ دا حکم ہے ارشد بھائی فروٹ والے ان دے والدین دی بخشش واسطے دعا کرو اللہ تعالیٰ نے دے والدین دی بخشش فرمائے اللہ قبر حشر والے معاملے آسان فرمائے بھائی فروق اور یونس صحیح والے جی میں تب بیدار بھائی فروق اور یونس صحیح والے انشاءاللہ کل اللہ دی رحمت نے چیچا وطنی دے اندر مگر عشاء تو بعد بیان ہوئے گا صحیح والدے قریب اللہ پاک انہوں نے نرینہ اولاد نصیب فرمائے کہ اللہ میرے پائی عثمان انہیں ایک بیٹا نصیب فرمائے محترم سیف فرمان صاحب اللہ تعالیٰ نے دی والدہ دی فوت ہو چکے ہیں جی اللہ انہوں نے بخشش فرمائے دیکھو جی اے ہوں دیئے اصل صدقہ جاریہ نبی پاک نے فرمائے اذا مات الانسان انقاطع عنہ عملہ الا ثلاث انسان دے فوت ہون تو بعد نا 3 نیکیاں اور 3 عمل بندے دے ایسے نے کہ جان تو بعد بھی دے واسطے صدقہ جاریہ نیک عمال نیک اولاد اور نیک علم 3 چیزیں ایسی ہیں اصل وراثت ترکے دے اندر بندہ او چھڑ او بنی اسرائیل دا بڑا مشہور واقعہ ہے نا بندہ فوت ہون لگا بڑا گناہگار پاپی سی تے جڑا موجود سی نا بیٹا بیوی حاملہ سی امید نال سی جڑا موجود سی بیٹا انہوں دنیا دے راستے تے چلا گیا تے قبر دے اندر گیا تے انہوں عذاب ہوئی جا رہے ہیں جڑا دوسرا بیٹا پیدا ہویا اللہ نے دیتا بولن جو گاہیا چلن جو گاہیا ماں نے انگلی نہ لایا تے جا کے مسجد کاری نو دے آئی تے بچے نے توتلی زبان دے نال نا توتلی زبان دے نال دعا کرو اللہ نے مینوں بھی بیٹا دیتا ہے ساڑھے کو 10 ماہ دا ہو گیا تے بولنا نہیں ہوندا میری گود چ بیٹھا ہے مینوں نا ایک باجی آئے تے آ کے کہنے لگے قاری صاحب او ایک نا ماپیاں تے اج کل میں اشعار پڑھے نے اسٹوڈیو دے اندر ایچ اسٹوڈیو دے اندر بڑے مشہور وائرل ہوئے نے میں شعر پڑھدا پیا تے وہ بچے نو بول نہیں سکتا لیکن میرے نال نا یہ میری ٹک ٹاک تے بھی یہ گل میں اپلوڈ کیتا ہے فیس بک تے بھی میرے نال اینڈ تک بولی جا رہا ہے دعا کرو اللہ تعالیٰ اولاد دے تے اللہ اس نو سانو سارے نو نیکی تے چلان دی توفیق عطا فرمائے جدوں بچے نے توتلی زبان دے نال بسم اللہ پڑھی نا قاری صاحب نے پڑھائی یہ تو عذاب ہلکا ہو گیا
تے فرشتیاں نو کہن لگا اج تانوں میرے تے کیویں ترس آ گیا؟ کہن لگا جڑا ترکے دے اندر اولاد چھڈ کے آیا سا نا، دوسرا بیٹا اللہ نے تینوں عطا کیتا سی، اج اونے دین دی پہلی سیڑھی تے قدم رکھے، اللہ نو تیرے تے رحم آ گیا، ترس آ گیا، اللہ نے تیرے عذاب اندر تخفیف کر چھڈی۔ دعا کرو اللہ سانو بھی ایسی نیکیاں کرن دی توفیق عطا فرمائے۔ اور یارو میں ایک جملہ نا اپنے اکثر بیانات کیا کرنا، شیخ عبدالرحمان صاحب دعا کرو اللہ انہاں دی خالہ جانو صحت والی زندگی عطا فرمائے۔ اللہ خصوصاً جڑی انہوں نے دعا واسطے کیا ہے نا، اللہ جان دے اگر تواڈے وچوں سوشل میڈیا یوز کرنے والے بندے بیٹھے نے نا، فلسطین واسطے دعا کرو اللہ پاک انہاں دے حال تے رحم فرمائے۔ اللہ سانو مسلماناں نوں انہاں واسطے دعا کرن دی توفیق عطا فرمائے۔ چھوٹے چھوٹے بچیاں نوں ذبح کیتا جا رہا ہے، بمباری اور دھماکے دے اندر اڑایا جا رہا ہے کہ ماشاءاللہ اسی اپنی مسیتاں دے اندر بھی دعا نہیں کر سکتے۔ اور یارو جدو اس کو یا مشکل موقع آ جائے نا، اللہ کو دعا کرنی چاہیے۔ ساڈے ویر نے المسلم اخو المسلم، وہ ساڈے بھائی نے، ساڈے بازو نے، انہاں نوں تکلیف ہے، سانو تکلیف ہونی چاہیے۔ دعا کرو اللہ پاک انہاں دے حال تے رحم فرمائے۔ اللہ بے ایماناں کافراں جڑے لعنتی انہاں تے بمباری کر رہے نے، اور چھوٹے چھوٹے ایک نا نوجوان اللہ دی قسم اپنے بچے نوں انج کر کے اٹھا کے اسپتال دے اندر تڑپائی جا رہے اور فخر نال کہندا الحمدللہ الحمدللہ میں شہید دا باپ ہاں۔ اللہ دی قسم وہ فخر کر دے نے اسی شہیداں دے وارث۔ میرے بھائیو دعا کرو اللہ پاک انہاں دے حال تے پوری دنیا دے اندر جتھے بھی کوئی مسلمان ظلم دی چکی پیس رہے نے، اللہ اپنی خاص نصرت فرمائے، اللہ انہاں دی حفاظت فرمائے۔ اور محترم معظم علی اور حماد دی ہمشیرہ دی صحت واسطے دعا کرو اللہ پاک مکمل شفا یا فرمائے۔ شیخ الحدیث مولانا طاولہ حنیف صاحب انہاں دی نواسی بیمار ہے، اللہ مکمل شفا یا فرمائے۔ اللہ جنہیں آئے بیٹھے ہو کوئی کسی وجہ تو جنہاں دا مینوں نام آوندا ہے، جنہاں دا نہیں آوندا، علیم بذات صدور میرے رب دی ذات ہے، او سینہ دے راز جاندی ہے۔ جو کسی قسم دا بھی نیک خواہش لے کے بیٹھا ہے اللہ اپنی رحمت نال پوریاں فرمائے۔ جے کوئی دکھی پریشان آیا بیٹھا ہے اللہ پریشانیاں دور فرمائے۔ اللہ پاک میرے محترم بھائی میری جند جان اور میرے شاگرد بھی نے، میرے کو الحمدللہ نعت دے فن سکھ دے نے، باقاعدہ طور تے میں نعت دی ایک اکیڈمی تیار کیتی ہے اور نعت دی کلاس لیا کرنا۔ اللہ انہاں دے ابو جان دی مغفرت، چھوٹا جنہ سی جدو فوت ہو گئے، اللہ انہاں دی مغفرت فرمائے، خصوصاً انہاں نوں انہاں دے واسطے صدقہ جاریہ بنائے۔ یارو دکھ تے انہاں نوں دینے، درد تے انہاں نے فرما دینا جنہاں دے ٹر جان ہیں جی۔ دعا کرو اللہ جنہاں دے ماپے حیات نے اللہ قدر کرنے والا بنائے۔ وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم اللهم صل علی محمد وعلى آل محمد كما صلیت علی ابراہیم وعلى آل ابراہیم انک حمید مجید اللهم بارک علی محمد وعلى آل محمد كما بارکت علی ابراہیم وعلى آل ابراہیم انک حمید مجید اللهم اشف مرضانا مرضى المسلمین والمسلمات اذهب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما۔ اللہ سونے ہاں جتنے مسلمان مرد عورتاں تیرے بندے بندیاں گھراں دے اندر اسپتالاں دے اندر بیمار نے اللہ سبنا نو شفاواں عطا فرمائے۔ اللہ جنہاں دے ماپے رشتہ دار عزیزو کر بیمار نے اللہ تینوں تیری رحمت دا واسطہ بیماریاں لے کے آن تے تیری قادر ذات اللہ شفاواں دین تے قادر تیری ذات اللہ بیماراں نو شفاواں عطا فرمائے۔ اللہ گناہگار دیاں دعاواں التجاواں دے ذریعے میرے پیارے بابا جانو کینسر والی مہلک بیماری تو بچا سکنا ہے اللہ مکمل شفاواں عطا فرمائے۔ اللہ جنہ دے ماپے سردہ سایہ اس کائنات نو چھوڑ گئے نے اللہ کروڑ کروڑ جنت الفردوس عطا فرمائے۔ اللہ اس میرے مجمع دے اندر یہ کوئی دکھی آیا پریشان آیا اللہ اپنی رحمت نال پریشانیاں دور فرمائے۔ اللہ جو بے اولاد نے اللہ تینوں تیری رحمت دا واسطہ اللہ نیک تنرینا اولاد نصیب فرمائے۔ اللہ ویرے آئے نوجوان آئے میرے بزرگ آئے میری ماما بہنا آئیاں اللہ تیرے رب تیرا قرآن سنایا دل لگا کے سماعت فرمایا اللہ ساڑھے سارے اندہ سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اللہ اپنے اس کرنو رہندی دنیا دا کبات فرمائے۔ اللہ اس کردے متولی خادم میرے شیخ مولانا عبدالرحمان بن عبدالستار صاحب اللہ اس مسجد امام و خطیب اساسہ
صاحب اللہ ایک ایک نمازی نوجوان اللہ سبنا دی خیر فرما اللہ جو تیرے اس گھر نو آباد کر دینی اللہ تو نہ دی دنیا آباد فرما اللہ آخرت بہتر بنا اللہ میرے بھائی عبدالغفار صاحب دی شادی ہے اللہ اس مہندی دے موقع تے اللہ ہنا والی جڑی غیر رسم ہے اللہ غیر مسلمان والی رسم ہے اللہ اس موقع تے بھی تیرا قرآن سنایا ہے اللہ تیرے پاک پیغمبر دا فرمان سنایا ہے اللہ دین دی محفل دا انعقاد کیتا ہے اللہ میرے بھائی نو تا حیات خوشیاں نصیب فرما اللہ ساڈے مسلماناں دے حال تے رحم فرما اللہ مظلوم فلسطینی مصر شام کشمیر جتے جتے مسلمان ظلم دی چکی پیس رہے نے اللہ نجات عطا فرما اللہ تو مسلمانہ دی حفاظت عطا فرما اللہ ملک پاکستان دے حالات بڑے بگڑ چکے نے اللہ مہنگائی دے سلاب آئے نے یقیناً تیری ناراضگی ہے اللہ ساڑھے عملہ ولے نہ ویکھی جے ویکے ساڑھے عملہ ولے تے کچھ نہیں ہو ساڑھے پلے اللہ جے تو ویکے اپنی رحمت ولے تے پھر بلے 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 اللہ سی گناہگار سیاکار پر تیری رحمت امیدوار اللہ ساڑھے گناہ معاف فرما اللہ ساڑھے سبنا دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ سانو سارنو 5 ٹائم دا با جماعت پکا تے سچا نمازی بنا اللہ سانو آپس دے اندر محبت پیار اخلاص دی زندگی گزارنے والا بنا اللہ سی تیرے بندے کی خواہ چنگے کی خواہ مندے کی سانو اپنے فضلوں عطا فرما اللہ ساڑھی ہر ایک خطا معاف فرما اللہ میرے بڑے ہی پیارے بھائی جان محترم عبدالحمید محمدی صاحب اللہ بیمار نے دار التوحید والے اللہ میرے بھائی نو مکمل شفاواں عطا فرما اللہ انہاں دے رزق مال جان دے در برکتاں دا نزول فرما اللہ میرے بھائی ساؤنڈ والے نے اچھا ساؤنڈ چلایا ہے اللہ مزید برکتاں دا نزول فرما اللہ اس ساؤنڈ دے اندر ہمیشہ قرآن و سنت نو سنانے والا بنا اللہ غلیظ گندے گانے تے قوالیاں تو بچا اللہ زندہ رکھی اسلام والی ایمان والی سلامتی والی اللہ زندگی نصیب فرما اللہ موت ایمان شہادت والی موت نصیب فرما اللہ سانو تے منگن دا وال کوئی نہیں ہوندا اللہ جو ساڑھے حق دے اندر بہتر ہے بغیر منگی عطا فرما اللہ گناہگار نو تیرا گھر بنا رہا ہاں اللہ جی میں پلاٹ دین والا نے پلاٹ دے چھوڑے ہیں اللہ اسی طرح تمیر دے بھی بندوبست فرما اللہ ساڑیاں نیک دے جائز حاجات پوریاں فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم سبحان ربک رب العزت اما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین